ہائے ہائے، ہائے اللہ، ہائے ہائے۔ ایہہ مارو، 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 اک پیراں دے ناں دی مارو۔ ناصر خان پٹھان، بسم اللہ۔ شاباش ٹوری۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ زوردار تالیاں ٹوری واسطے، زوردار تالیاں بھئی۔ رہ نماز یاد کم دے کا کھڑا سے رہ۔ آئے، ہک، دوئے، ترائے، ست کریے، چار۔ آئے، آئے، آئے۔ بلوچ آیا، بلوچ آیا۔ زوردار تاڑیاں مریا، زوردار تاڑیاں مریا، زوردار تاڑیاں مریا ہے۔ ہائے ہائے۔ بسم اللہ چوہدری انصر الطاف صاحب۔ ہائے ہائے۔ آؤ چوہدری انصر الطاف بیٹھی۔ آ باری بڈھے کہیں۔ آ بھائی غفور آئے۔ آ راجہ یاسین آئے۔ واہ واہ۔ دوستو، اسیں آ گئے آں کبڈی والے گراؤنڈ چ۔ تسیں دیکھ رہے او کبڈی ہو رہی اے اگے، تے کوشش کردے آں کہ تہانوں کجھ گلاں پچھ کے دسیے۔ بولی بس کر بھائی، بولی، اللہ تیری زندگی دراز کرے۔ کیا بات ہے، تشریف فرما ہے ملک فتح، رائے عمر دراز خان، بڈھے کا خان، کھرل برداشت کرے۔ کھرلاں دے ناں دی جیہڑا تاڑی نہیں ماردا، خدا دی قسم ہے، اس گراؤنڈ دے مجروح بھی نہیں۔ کیا بات ہے، میرے تشریف فرما۔ نہیں، نہیں، تسیں لا دیو۔ میرے عزت مآب رائے سرفراز خان، بڈھے کا خان کھرل صاحب۔ بسم اللہ جی، جناب دی زندگی دراز ہووے، جناب دی تشریف آوری دے ممنون ہے۔ آؤ جی۔ دوستو، آہ جیہڑا کمنٹیٹر آ، اسیں تہانوں اوہدے اوہ کیمرہ لا کے مائیک تے تہانوں انشاءاللہ تعالیٰ دکھاندے آں، تہانوں سنن دا مزہ وی آئے گا۔ محمد احسان شانی رانی، ضلع ننکانہ۔ آؤ جی آؤ۔ پہلا پہلا گول۔ 500 روپیہ لگ گیا جی، رائے محمد نواز خان ماڑی بڈھے کے کھڑے۔ ایہہ ذرا مائیک لا لو بس ایتھے۔ چلو جی۔ ہاں جی، رائے محمد نواز خان ماڑی بڈھے کا کھڑا جناب دی طرفوں 500 روپیہ اس کبڈی تے جی۔ اک واری زوردار تاڑیاں مریا جی، زوردار تاڑیاں مریا جی۔ واہ کھرلاں واہ۔ شاباش شانی۔ ایہدا ناں کی ہے؟ جی، میرے عزت مآب بھائی محمد غفور صاحب جناب دی طرفوں میں 500۔ ہاں، محمد غفور آفیسر پنجاب پولیس۔ ہاں جی، کبڈی گئی 1000 تے، چل نال چل۔ ہاں۔ بسم اللہ جی، ٹچ ہو گیا جی۔ آج میں تیرے کان۔ بسم اللہ جی، بسم اللہ۔ تشریف فرما ہے میرے قابل عزت، قابل احترام، عزت مآب، میرے بہت ہی پرانے عزیز بھائی محمد نواز ایاب خان، بڈھے کا خان کھرل نمبردار صاحب۔ نمبردار نوں اتے لے جانا باری صاحب، ایہہ نہیں صحیح جا تے بندا پیا۔ ہاں، نمبردار صاحب نوں سامنے لے جاؤ جی، فرنٹ تے۔ بسم اللہ جی، تشریف فرما ہے میرے عزت مآب رائے نواز ایاب خان، بڈھے کا کھرل نمبردار صاحب۔ جناب دی آمد، اک واری زوردار تاڑیاں مریا ہے، زوردار تاڑیاں مریا ہے۔ بسم اللہ جی، او کھرل جی۔ پولیس والیا، بھائی غفور، توجہ کریا جی۔ چلو جی، چلو، شانی صاحب، بسم اللہ۔ شانی، شانی، کر مہربانی، ہانی زندگانی، نہ کر پریشانی۔ جی، بھائی محمد غفور پنجاب پولیس والے، آؤ جی۔ مار، مار، مار۔ ایتھے مار۔ ایتھے ہور مار۔ مار، مار۔ کٹی جا اینوں اج۔ کٹی جا۔ اے تیری خیر ہووے، تاڑی مریا، زوردار تاڑی آوے۔ ہیلو، اپنا کیہڑا ابا لگدا؟ چنگا سکھو، سو واری ایندی وی ہونی، کڑمے بڑا تینوں مارنا ای۔ میرا لہو تاں ہن ای نکل آیا سی۔ اللہ خیر۔ جی، رائے نواز یاد خان، بڈھے کا خان کھرل نمبردار صاحب، اللہ جناب دی زندگی دراز کرے جی۔ آ جی، بڈھے کا خان کھرل۔ جی، چوہدری قیصر الطاف صاحب، چوہدری انصر الطاف صاحب۔ اوہ مینوں پئے آہندے نیں، ساڈا منہ کاہدے نوں کرا چھڈی لمبراں دا، اسیں کی کریے؟ میں کہیا، تسیں دکھ تے سڑو۔ ایتھے، ایتھے، ایتھے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اک ہور تاڑیاں ماریا، تاڑیاں ماریا۔ بسم اللہ، میری عزت مآب رہے، محمد حیات خان سرفراز خان کھرل، جناب دے نورِ چشم، جناب دی اکھی دا نور۔ بسم اللہ جی، بسم اللہ رہے، محمد حیات خان بڈیکا خان کھرل صاحب، میرے عزت مآب رہے سرفراز خان بڈیکا خان کھرل جی، بسم اللہ، اپنی آمد بندہ ناچیز نوں مبلغ 1000 روپے حوصلہ افزائی۔ واہ او واہ جی، اج آخری آپ، بسم اللہ جی۔ نہیں، اج تیرا بھرا کبڈی فارم وچ نہیں کرمدا پیا۔ بھائی انور، آؤ نا، فرنٹ تے آؤ۔ آؤنا ہے۔ اج ڈرنا نہیں بڈیکا بھائی دیا۔ انور دے ناں دی وی اک واری زوردار تاڑی ماریا جی۔ اج تاں اللہ دی خیر رہوے سہی، دینہہ آزادی دا، پر ساڈے ہتھیں چھری ہے۔ شاباش۔ شاباش بھائی، آخری ہتھ۔ استاد تھلے بہہ گیا، ساڈی کیہڑی عزت ونجیندی۔ ایتھے، ایتھے۔ ہائے ہائے۔ شابا داؤد، شابا۔ ہائے ہائے۔ تاڑیاں ماریا، زوردار تاڑیاں ماریا۔ آؤ کھرلو، آؤ کھرلو، آؤ، بسم اللہ۔ میری عزت مآب جناب عارف عزیز چوہدری انصر الطاف صاحب جی، میری عزت مآب جناب چوہدری قیصر الطاف صاحب، استاد بابر صاحب، محمد محسن صاحب، ڈاکٹر افضل صاحب جی، بسم اللہ، حاجی محمد منظور صاحب جی، وقار حسن صاحب، رائے محمد نواز حیات خان بڈیکا کھرل، رائے عمر بلال بڈیکا صاحب، رائے غلام علی صاحب، سید اظہر صاحب، ماشاءاللہ جی، رائے سرفراز خان بڈیکا کھرل، رائے محمد حیات خان بڈیکا کھرل۔ اے چوہدری فاروق جے ایس سویٹ والے اڈے مان۔ جی، چوہدری محمد فاروق صاحب، جے ایس سویٹ والے، ماشاءاللہ جی، اپنی آمد حوصلہ افزائی۔ جی، او وڈا حماد کا۔ استاد اسلم صاحب، توجہ کریں، کھوجی صاحب، اجے وی کھرا کڈھ کے دے۔ ہاں، بسم اللہ۔ ہاں، ساتھ موجود جناب دے سامنے میری عزت مآب جناب چوہدری کاشف علی صاحب، 383 کلیانہ، جاپتے موجود جناب میاں۔ آ جیہڑے منا ٹائم تے ٹیمبو کہندے آ تے میرے سچے ہوئے بندے نیں، ایہہ کیوں نہیں انعام دیندے پئے؟ گھر لے جانے، دیو ایہناں نوں پیسے۔ تے دیر تک لینے، انعام چوں مڑ بالکل گراؤنڈ وی نکل جاؤ۔ جیہڑا بڈیکا اعلان کرواندا، فٹ کرواندا، اک واری تاڑیاں ماریا۔ اج انج ای سمجھیا بھئی جیہڑی آزادی دا دینہہ اپنے کتیاں توں جان چھٹی ہے نا، ہندوآں، سکھاں، انگریزاں توں، ایہہ انج سمجھیا بھئی اوہناں دا ماحول ہے۔ میرا وی بھل کے ٹیمبو کے انعام گھل چھڈیا، کجھ نہیں ہوندا۔ بڈیکے تاڑی ماشاءاللہ رب لائق ہوتے نیں، چوہدری آ نے، اللہ لمبی وی زندگی دراز کرے۔ چل چل کاشی چل۔ میاں صاحب فٹ ہو۔ ہاں۔ شابا کاشی شابا۔ ہے پٹھان دیا بچیا۔ ایہہ پٹھان دا بچہ نا؟ ہاں، ٹچ ہو گیا جی۔ خان اکبر خان پٹھان، تیرا شاگرد کٹے، انشاءاللہ جی۔ بسم اللہ، چوہدری قیصر الطاف صاحب دی طرفوں 1000۔ بسم اللہ، تیرا شاگرد چنگی کٹ کر کے آوے۔ میرا یار رائے امتیاز احمد خان بڈیکا، اوہدے لوں وی 1000۔ جے نہ کٹ گیا تے دوویں ہزار ای کوئی نہ۔ چل بھائی۔ کیہڑا ہے؟ او، ملک صاحب آئے۔ ہاں جی، ابا صاحب۔ پیو لگدا ای؟ اے ابا لگدا ای؟ ایتھے مار۔ اک واری تاڑی مارے۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ استاد محسن لٹوری صاحب توجہ کرسو جی۔ ہاں، باڑی دیا سوہنیا شاگردا۔ اللہ دی قسم ہے، باڑی آہندا میرا غیرت مند شاگرد ہے۔ اللہ جناب دی زندگی دراز کرے۔ واہ، واہ۔ محسن علی ٹوری۔ چل کاشی چل۔ تھوڑے تھوڑے ہو جانا۔ شابا، شابا۔ ہاں، ہاں۔ شابا، شابا۔ ہائے، میاں آئے، میاں آئے، میاں آئے، لگی، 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 ڈھولی کھول مار۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہیرا محمد نواز جٹ خان ٹیکہ کھرل، عمر نال ٹیکہ کھرل ہے غلام علی۔ بسم اللہ جی، بسم اللہ، میری عزت مان جناب حاجی محمد منظور بھنگوکا۔ واہ واہ، وقار حسن، ماشاءاللہ جی۔ جی، جی۔ بسم اللہ جی، بھائی امیر علی صاحب، میر رانا محمد نواز صاحب، میر محمد فاضل خان، رائے سرفراز خان ٹیکہ کھرل، رائے محمد ایاز خان کھرل۔ ایہہ پولیس والیاں کول تاں مال واہ واہ ہوندا، اتنے تے تند لائی کھلوتے ہو۔ نہیں جی نہیں، ناکا تہاڈا کوئی نہیں لگا جی اج۔ اج تاں اللہ دی قسم ہے، پولیس والے اتنی پئے کمائی کردے نیں بھئی جن دا حساب ہی کوئی نہیں۔ اک واری پولیس والے محکمے واسطے بھلا تاڑی مارو کھاں۔ تھوڑیاں وگیاں نیں، پتہ نہیں ملک ڈبے آیا کہ کے وجہ، میں وی ماردا پیا۔ شابا بھائی شابا، بھائی محمد غفور صاحب مہربانی سر۔ ساتھ موجود جناب دے سامنے۔ دلاور توں ہے بھائی؟ اچھا۔ ہیلو سر صاحب۔ جی، جی، پرلے پلیئر سارے باہر، ادھرلے باہر سارے پلیئر۔ سارے پلیئر باہر جا، باڑی بڈھی کنگیاں دا جیہڑا ٹردا ہے، پلیئر ہی نہیں۔ سر توں ویکھ کے پیندا۔ جی ہن غفور ماشکی نوں آکھاں تاں اونج ڈرنا، جے بلا اتے آ کے ڈھہ گئی تے میں غریب کدے جاساں۔ ہاں جی، ساتھ موجود جناب سردار دانش علی خان بہوچ رئیس صاحب، 434 جھوک امرایا۔ جب تے موجود جناب دے سامنے دلاور علی ٹارزن، تحصیل تاندلیانوالہ۔ آؤ جی آؤ، بسم اللہ۔ شاباش۔ او کھچی صاحب۔ ہاں، نہ، نہ۔ بلوچا، ایہہ سسی نہیں جنوں دھوکا کر کے نکل جاسیں، ٹارزن کھلوتا ہے۔ ٹچ سدھا سدھا دے۔ ہاں۔ رائے محمد نواز حیات خان ٹیکہ کھرل صاحب، سب توجہ جی۔ ہو جاندا، ہو جاندا۔ ہاں جی، ٹچ ہو گیا جی۔ بسم اللہ جی، چلو۔ کھرلا تینوں میں ہن کی آکھاں، ہر جا تے قابل داد اے، ساڈی یاد اے۔ ساڈے یار میدان دی زینت اے، ساڈا سوہنا یار نواز اے، قابل داد اے۔ شابا کھرل، شابا۔ چل بلو چل۔ ہن تسی ملک نواز آپ تاں بندا کرنی، پھر دوئیاں نوں آنا ہے۔ غفور ماشکی باہر جا بھائی، باہر جا، شانی باہر جا، ایتھا۔ شانی باہر جا۔ اجمیر دے ابو، توجہ کریں۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ اے بلا خدا دی، اوئے ہوئے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ تاڑی مریا، زوردار تاڑی مریا، زوردار تاڑی مریا ہے۔ ہاں ہاں۔ رائے محمد نواز خان باڑی بڈھے کا کھرل جناب دی طرفوں 500۔ ہاں جی ہاں۔ بھائی غفور، توں کی آنا ہے؟ دوواں سائیڈاں تے 500 جی۔ ہاں، بڈھے کا بسم اللہ۔ میرا نمبر ڈھلا ڈھلا کی پتہ ہے، اج کی کیتا ہے؟ میں نواز حیات صاحب، اج ڈھلے ڈھلے ہو گئے۔ کہ گرمی چوکھی لگدی پئی جی، خانے کعبے نوں تہاڈا منہ ایس گلوں کرایا، اللہ دی امان دے گا، ویکھی جاندی۔ ہاں جی۔ آپاں ایندا کیہڑا ہڑپے میوزیم وچ فوٹو لاؤنا، چنگا تھوڑا سا۔ ہائے ہائے۔ شابا بلوچ۔ ہائے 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 ہائے۔ ہائے ہائے ہائے۔ بلوچ۔ آ جا، آ جا، آ جا، کر کے دو تاڑیاں بھائی۔ آؤ کھرلا آؤ۔ اجی آ کھرلا جی۔ آؤ بسم اللہ۔ جی بھائی محمد غفور صاحب۔ جی بسم اللہ، میری عزت مآب رائے سرفراز وریام خان بڈھے کا کھرل، رائے محمد حیات خان بڈھے کا کھرل، رائے غلام علی خان کھرل، جی رائے عمر دراز خان نمبردار صاحب، رائے نواز حیات خان بڈھے کا کھرل صاحب، جی رائے فضل عباس خان آفیسر پنجاب پولیس آن ڈیوٹی اسلام آباد، جی میری عزت مآب رائے محمد نواز حیات خان بڈھے کا خان کھرل، برائے نوکر مبلک 1000 روپے، حوصلہ افزائی، اللہ جناب دی زندگی دراز کرے۔ واہ کھرلا واہ۔ ہاں، کھرل صاحب، کردار دی فصل نہ کھان گھتیا، گئیاں بھور بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوریا نہ پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ چ رگڑے گئے، کئی جان کے کر گئے چٹھیاں۔ الطاف رش بے لوڑیاں دا، بندے چلدے کھا گئیاں مٹیاں۔ واہ کھرل واہ۔ ہاں جی، اگلا جوڑ، اگلی کبڈی۔ اگوں ہے استاد باڑی، ہٹ جاویں، جوڑ بڑا تگڑا آ گیا۔ میں تھلے ہونا ہن، تیرے برابر تاں بہہ نہیں سکدے۔ ساتھ موجود جناب دے سامنے شہزادہ خان اکبر خان پٹھان، موہڑی والی پل 383، کلیانہ شریف، ضلع فیصل آباد۔ جفے تے موجود جناب دے سامنے ملک محمد نواز بھٹی جی، رئیس صاحب بھٹیاں جی، نزدیک تھانہ سیدانہ، ضلع ننکانہ۔ آؤ جی آؤ۔ شابا، شابا پٹھان، شابا۔ استاد جی، میں نمازی نوں لاؤ ہے، نمازی نوں میں لاؤ ہے۔ سارا لائی رکھ، سارے۔ ہاں، دلاور۔ سارے مزدور نیں۔ ہاں، ہاں۔ ہاں، اینوں لٹاویے مڑ۔ شبیر کھچی آہندا جے ملک نواز کرے جپھا، میرے لوں 1000 روپیہ جی۔ اکبر خان کوٹ جا تہانوں۔ اکبر خان کوٹ جاوے تو۔ کٹ کر کے۔ شابا، شابا پٹھان، شابا۔ پٹھان 555 دی چونڈی رکھ کے نوں کوٹ۔ اللہ اکبر، ٹچ ہو گیا جی۔ بھائی غفور، توجہ رکھیا جی۔ چنگا ساہ گھتے تے 500 میرے۔ جے چنگی کوٹ کرے تاں استاد وی آہندے 500 میرے لوں۔ اک واری زوردار تاڑیاں مریا ہے۔ بسم اللہ جی۔ رائے محمد حیات خان مہندے کا، کھرل صاحب سر توجہ کریا جی۔ شابا۔ رائے نواز خان کھرل صاحب۔ اینوں کوٹ لوا۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ ہائے اللہ۔ ہائے ہائے۔ مارو، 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 اک تیرا دے نال مارو۔ ناصر خان پٹھان، بسم اللہ۔ خان ٹوچر خان پٹھان۔ خان عمران خان پٹھان صاحب۔ جی میرے عزت مآب نے عمر دراز خان ڈیکا خان کھرل نمبردار صاحب۔ ہاں، رائے نواز یار خان ڈیکا کھرل صاحب، اللہ جناب دی زندگی دراز کرے۔ بابا سرفراز ہو، اج ویکھ ہو، پٹھان فارم اے، دنیا آرام اے۔ جیہڑا بندہ باڑی بڈھے کے کھرل واسطے کبڈی کرائی تے تاڑیاں نہیں ماردا، اللہ دی قسم، 14 اگست نوں پتہ ہی کوئی نہیں شے کی ہے۔ چوہدری قیصر الطاف صاحب، اللہ جناب دی زندگی دراز کرے۔ چوہدری انصر الطاف صاحب۔ ہاں، ننکانے والا بول پے۔ جا او چٹے سوٹ والے کول 500 روپیہ بھج کے لیا، بھج کے جا۔ چکو نے پٹھان دے۔ پورا میرے لے ویکھے نا۔ ہیلو او بھائی، پٹھان نسوار رکھ کے کامیاب ہے، ننکانے والا اللہ کا تیرا وارث ہے۔ نمازیا، او نماز بھٹی۔ مینوں لگدا پٹھان دے کول۔ شابا پٹھانا، شابا پٹھانا، دن او کار کر جے تے تہاڈے ہتھی کوئی آ جاوے تو نال کر دیو۔ شابا پٹھان، شابا۔ پٹھانا، تینوں 555 نسوار دا واسطے، چندے کٹو۔ ہائے اللہ میرے، اوئے ہوئے، اوئے ہوئے، ہائے۔ اک ہور مار لویں بڈھے کے ناں دی ماری، تاڑیاں بھریا ہے۔ چوہدری قیصر الطاف صاحب، چوہدری انصر الطاف صاحب جی، 500 روپے حوصلہ افزائی، اللہ جناب دی زندگی دراز کرے۔ ہاں، تے کھوجیاں کول ہی بڑے ہوندے، جدوں دے سی سی ڈی آئے لے آئے نے، چوری کوئی نہیں ہوندی، کھوجی شودے کی کرن؟ ہن تاں ڈھور ہی کوئی نہیں کھڑیندا پیا۔ تھانا چنگا کٹو سنا۔ اے مار گھتے ہوئیاں پٹھانا، مار گھتے۔ مار، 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 مار اینوں۔ ایہہ ایتھے۔ ہائے! ہائے! زوردار تاڑیاں مریا، زوردار تاڑیاں مریا ہے۔ جی، بسم اللہ۔ ٹوری صاحب، جھٹ آ پنج پوریاں کر۔ جھٹ آ ٹوری پنج پوریاں کر، اک واری زوردار تاڑیاں مریا اے۔ میرا گناہ کونی، جانے پسوئی دی جھوک آلیا، مڑے نہ آکھیں ٹوری نوں کی آہندا اے۔ ٹوری جھٹ آ پنج پوریاں کر بھائی۔ بگا ٹوری، بسم اللہ۔ شابا ٹوری شابا۔ استاد دے ہتھیں 500 اے۔ بلوچا، سر کر۔ کدی وسیمی، جپھا وسیمی دے، بڑی کوڈی اٹھی جا رہی اے۔ ٹوری دینا کوئی نہیں۔ اینوں کوئی آکھ جان دے۔ ہائے ہائے! اک منٹ، زوردار تاڑیاں مریا جی۔ ایہہ نہ سوچ بھئی باہر ای موجود بیٹھا جاندا ای۔ بڑا کاشی بلوچ دا بھرا اے، سر کر، نیشنل اے، پاکستان دا شیر اے۔ اک وار زوردار تاڑیاں مریا نا۔ شابا ٹوری۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ زوردار تاڑیاں ٹوری واسطے، زوردار تاڑیاں بھئی۔ رائے نواز خان ڈیڈا کھرل صاحب، رائے مراد خان نمبردار صاحب، رائے غلام علی، سید اظہر شاہ صاحب، جی میری عزت مآب رائے سرفراز خان ڈیڈا کھرل، رائے فاضل خان کھرل، جی رائے فضل عباس خان کھرل، جی رانا محمد نواز صاحب، رانا محمد عرفان صاحب۔ واہ جی واہ، میری عزت مآب جناب چوہدری انصر الطاف، آفیسر پنجاب پولیس، جی چوہدری قیصر الطاف صاحب، جی استاد بابر صاحب، محمد محسن صاحب، ڈاکٹر افضل صاحب، حاجی محمد منظور، ٹیمبو کا ماشاءاللہ، ویری گڈ جی۔ استاد جی، اپنے مہمان کو نہیں آئے، مہمان کو نہیں آئے۔ بسم اللہ۔ چوہدری صاحب، جناب دی خدمت انداز کرے۔ قابل اکرام عزت مآب جی محمد دلاور، کیا بات ہے، ماشاءاللہ جی، المعروف ٹارزن۔ جاپے موجود جناب دے سامنے سردار دانش خان بلوچ، 434 نمبر آیا۔ جیہڑا تاڑیاں نہیں ماردا، اللہ دی قسم ہے، نہ کوڈی دا شوقین ہے تے نہ اوہنوں کوڈی چنگی پئی لگدی۔ اک واری زوردار تاڑیاں ماریا۔ شاہ شاہ۔ تو لینا ہے۔ ہاں، استاد اپنے دی کوڈی پیا کھیڈنا ہے۔ ہاں، اپنے استاد دی کوڈی پیا کھیڈدا، میرے تے احسان پیا کردا ہے۔ ٹوری کول بھئی مینوں 500 ڈھیجا، اک واری میرے واسطے تاڑیاں مریا ہے۔ شابا دلاوری، شابا۔ نہیں، او استاد بیٹھا ہے۔ شابا، شابا۔ شابا ٹارزن، شابا۔ ٹارزن اینوں انج مارو، ہیلو، جیویں نا سسی غریبنی نوں رویا۔ ہیں، ہیں۔ دلاوری، توں میرے لو گل سن نا۔ سسی آئی میری مسیر ہو، انہاں کیتی اوندے نال زیادتی۔ اللہ دے ناں ایہو کسر دا کڈھی تھوڑے جے۔ 500 روپیہ جی میرے عزت مآب استاد محمد نواز خان باڑی بڈھے کا کھرل جناب ولوں۔ اک واری باڑی واسطے تاڑیاں مارو یار۔ اج اللہ دی قسم ہے، باڑی بڈھے کے چک چ میلہ لوا چھڈیا۔ ایتھے اینوں ٹچ آندے نہیں، ایہہ سسی دے ناں دی ہے۔ اک واری تاڑی مریا اے۔ اک بندہ میلہ نہیں لوا سکدا، سارے پنڈ لوایا ہے۔ ایہہ باڑی دا کمال ہے تے دویاں دی محبت ہے۔ نہیں، ایہہ کمال دویاں دے۔ کھرلاں دی محبت ہے، باڑی نال محبت ہے۔ اک واری زوردار کھرلاں واسطے تاڑی مریا ہے۔ رائے محمد نواز حیات خان جناب دی زندگی دراز ہوئے۔ رائے بابا سرفراز صاحب اور رائے عمر دراز نمبردار صاحب، اج توں تے گرمی تے سڑ گیوں۔ سانوں تے تیرا دکھ ہی رہنا ہے اج۔ شابا، شابا، دلاوری، شابا۔ مینوں لگدا ایہدے بابے اک نوں کاوڑ لگی بلوچ نوں کٹیندے ویکھ کے۔ ٹھنڈ پے جاندی، توں سنا۔ ایہہ سانوں عمر کٹاندا پیا۔ آئے ہک، دوئے، ترائے، ست کریے، چار۔ آئے، آئے، آئے! بلوچ آیا، بلوچ آیا۔ زوردار تاڑیاں مریا، زوردار تاڑیاں مریا، زوردار تاڑیاں مریا ہے۔ ہائے ہائے، بسم اللہ چوہدری انصر الطاف صاحب۔ ہائے ہائے، آؤ چوہدری انصر الطاف بیٹھی، آ باری بڈھے کئی، آ بھائی غفور آئے، آ راجہ یاسین آئے۔ واہ واہ، کوئی سال 18 عید کیتی، لایا کل معراج تے بس سہی۔ نہ کر کے میرے دشمن دا مینوں آپ چلائی کوئی کس سہی۔ اج توں میرا جدوں دا رس محبوب گئی لگی گئی زندگی دی چس سہی۔ توں جان تے تیرا عیدا دین یا رب یاسین دی ماں سہی۔ واہ واہ۔ ہاں بھائی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ساتھ موجود جناب دے سامنے میرے عزت مآب ملک محمد نواز بھٹی، ضلع ننکانہ۔ جناب تے موجود خان اکبر خان۔ چل بھائی چل، بسم اللہ۔ یاسین ولوں جی 1000، چوہدری انصر صاحب ولوں جی 1000۔ حاجی عبدالغفور کی دے۔ کہیں بو کیا کتھے ہے، ہتھ کھڑا کرو۔ شاباش، شاباش۔ سگرا ڈیکھدے ہو، اچھا جی، جیندے کول ہے، مڑ محبت تاں تیرے کول آئی ساری لکی پئی۔ شاباش، شاباش، بھٹی، شاباش۔ او بھٹی، او بھٹی، ایدوں ویکھیں نا۔ نواز بھٹی، ہیلو، آؤٹ شاٹ نہ ماریں تے پٹھان کھلوتے نیں، میں تینوں دس لواں۔ ہاں، آ ویکھ، ننکانے والا بڑا تڑیا کھلوتے وی نمازو کھیڈدا پیا۔ شاباش، شاباش۔ بسم اللہ۔ پیسے تیرے نہیں لواؤ، انہیں دا لاؤنا تے میں نہیں۔ رائے نواب شیر خان بڈھے کا کھڑا صاحب، شاہ سوار اعظم، عارف دانش کے، ماشاءاللہ، اللہ جناب کی زندگی دراز کرے۔ میرے عزت مآب رائے سرفراز خان بڈھے کا کھڑا جناب دی اکھی دا نور۔ چل بھٹی چل۔ اوئے ہوئے۔ واہ بھٹی واہ، شابا بھٹی شابا۔ خوشامد نہیں کرنی، جھوٹ نہیں مارنا۔ جے کوڈی چنگی لگدی پئی اک واری بڈھے کے دے ناں دی تاڑی تاں مارو، واہ۔ نہیں جی، او ساریاں دا پیار میں مڑ کڈھدا پیا جی۔ ساریاں دا ناں لیا کر۔ ہاں۔ توں ساریاں دا ناں لیا کر۔ جیہڑی یار میدان وچ وگدی، چل چل بھٹی۔ سوہنا بھٹیا سوہنا۔ نہیں، نہیں، نانکے ہیں نا۔ نمبردارا مڑ سکرین توں پچھاں ہو گیا، کدے گیا؟